صدیق جدو نمرود دے دربار چ گئے نا تے انہیں فرمایا کہنے لگا تیرا رب کیڑا ہے؟ فرمایا جڑا زندہ کردا تے موت دیندا ہے۔ انہیں دو قیدی بلائے، جڑا بے قصور سی نا انہوں سولی چڑھا دیتا تے جڑا قصوروار سی انہوں چھوڑ کے کہنے لگا ایک کم تے میں بھی کر لینا، جنہوں دل کرے زندہ رکھا، جنہوں دل کرے موت دیواں۔ آپ نے حضرت ابراہیم خلیل اللہ نے فرمایا خدا جب دین لیتا ہے حماقت آ ہی جاتی ہے، فرمایا جاؤ چلیا تو زندگی تے موت دے فلسفے نو سمجھے ہی نہیں۔ آپ نے فرمایا سن میرا رب اوے جڑا سورج نو مشرقی چ طلوع کر دے تے مغرب وچ غروب کر دے۔ ہن بول نمرود ٹھٹر گیا فبہت الذی کفر، کافر دے ہوش اڑ گئے۔ پر اتھے آ کے ایک بڑی محبت دی بات لکھی علامہ معین الدین ملا کاشفی رحمت اللہ علیہ فرماتے نے جدو حضرت ابراہیم نے فرمایا نا کہ مشرق چوں طلوع تے مغرب چوں غروب میرا رب کر دے، اللہ نے اس ویلے فرشتیاں نو فرمایا فرشتو ذرا سورج دیاں تناباں نو زور نہ کھچ کے پکڑیا جے۔ فرشتے عرض کیتی یا اللہ کیوں؟ اللہ فرمایا ہو سکدا نمرود جواب وچ کہہ دے کہ آ جڑا سورج چوں مشرق چوں طلوع ہوندا تے مغرب چوں غروب ہوندا ہے میں کرنا، تے جے نمرود اتنا کہے نا تے سورج کی تنابہ کھچ کے تے فوراً مغرب وال لے جایا جے، تے آج تو بعد قانون الٹ ہو جائے گا، سورج مغرب وال طلوع ہوئے گا تے مشرق چ غروب ہوئے گا۔ فرشتے عرض کیتی یا اللہ قانون ہی بدل جانا ہے۔ اللہ فرمایا قانون ویکھیے کہ یار ویکھیے؟ انہیں اپنے قانون ویکھیے کہ یار ویکھیے؟ قرآن مجید فرقان حمید بڑی معروف ہے کہ مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا والذی جاء بالصدق، فرمایا او ذات جڑی سچ لے کے آئی، وصدق بھی، اور او ذات جن سچے دی تصدیق کی تھی۔ اولئک هم المتقون، فرمایا او متقین او پرہیزگار نے۔ مفسرین فرماندے نے کہ اس آیت مبارکہ جو والذی جاء بالصدق تو مراد نبی کریم دی ذات ہے، وصدق بھی تو مراد ابو بکر صدیق دی ذات ہے۔ اس آیت مبارکہ جو حضرت ابو بکر صدیق نو صدق بھی فرمایا گیا، تصدیق کرنے والا۔ کونین والی صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت کیتا تو جنہیں پہلی تصدیق کی تھی وہ صدیق حضور معراج تو آئے تھے، پہلی تصدیق حضور حضرت ابو بکر صدیق نے کی تھی۔ موسیٰ کلیم علیہ السلام 70 بندے کوہ طور تے سردار اپنی قوم دے لے کے گئی کہ میں جدو معراج کر کے اللہ دا دیدار کر کے میں اللہ دی تجلی دے کے واپس آواں تو تسا گواہی دینی ہے کہ میں رب نو دیکھ کے آیا۔ وہ آئے تے آ کے مکر کے کہنے لگے بالکل موسیٰ نے رب نو نہیں دیکھیا۔ فلما تجلی ربہ للجبل جعلہ دکا وخر موسیٰ صائقا، اللہ نے تجلی کوہ طور تے رکھی، انہاں کہا جی نہیں موسیٰ نے دیکھا رب، کیونکہ مر گئے اس وقت، اللہ نے دوبارہ زندہ کیتا۔ کونین والی صلی اللہ علیہ وسلم جدو معراج تے گئے تے واپسی تے حضور نے جبریل نو فرمایا جبریل تم منو راتوں رات لے گئے ہوں تو راتوں رات چھوڑ چلے ہیں۔ اتھے 70 بندے نال گئے تے آ کے مکر گئے، اتھے نہ کسے جاندہ ویکھیا تے نہ آوندہ ویکھیا، تے کون تصدیق کرے گا کہ میں رب نو ویکھ کے آیا؟ جبریل عرض کی تھی سونیا کو مننے نہ مننے صدیق تے مننا ہی مننے۔ ابو بکر ابو بکر اللہ نے جدو عالم ارواح انبیاء نو کٹھا کیتا تو ارشاد فرمائے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، فرمایا اے گروہ انبیاء جدو میں تہانو دنیا تے بھیجا تے میں تہانو کتاب تے حکمت دے کے بھیجا ثم جاءکم رسول مصدق لما معکم، اس ویلے آ رسول آ جائے جڑا تہاڈی نبوت تے کتاباں دی تصدیق کرے۔ تو جیڑا کملی والا 1,23,999 کم و بیش انبیاء دی تصدیق کرے او کملی والا مصدق ہے، تے جیڑا مصدق دی تصدیق کرے او صدیق ہے۔ قرآن مجید وچ اللہ نے جدو اپنی پہچان کرائی تے فرمایا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا، فرمایا کون ہے جڑا اللہ نالو سچا کلام کرے، کون ہے رب نالو سچا؟ صدیق دا من سچا، اللہ نے اپنی پہچان کرائی تے فرمایا سچا۔ تے جدو آئی نبیان دی باری پڑھا قرآن بھائی، میں تو اڈی تعریف کی تھی کہ تُسا پچھلے سال بڑی سبحان اللہ کی سے
تے ہن روند نہ ماریا جے ٹھیک ہے میں انہی سبحان اللہ لے کے جانی میں آج رحیم یار خان تو آیا واپس 4-5 دن دا بڑا لمبا سفر کر کے ملتان رحیم یار خان باولپور احمد پور شرکیہ وہ سارا ایریا تے آج میں 4-5 دن بعد واپس سیالکوٹ پہنچیا تو پھر تھکاوٹ بھی بڑی جگراتا بھی ہون بھی ایک تقریر لاہور کر کے پھر آ رہے ہیں توڑی خدمت صبح پھر بڑا لمبا سفر ہے تو میں نے انہی سبحان اللہ دے دو میرا گزارا تھوڑا جا ہو جائے ہیں یہ ڈیلی سبحان اللہ دا میں گا کے نہیں ہاں جڑا ہاتھ نہیں نہ چکدا بکل کھولو نال دا بندہ دا ہاتھ چکے نہ تو بولو سبحان اللہ میں دعا کرنا سارے سٹیج والے آج صاحب آمین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا اچھو جو سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تو تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے اج جاگ دیاں محفل وچ صدیق تے انہاں دے آقا دی زیارت نصیب فرما ماشاءاللہ ہم کر میں تھے رکھے اے بس دے ویڑیاں دی نشانی ہے اچھا بولو سبحان اللہ تو صدیق دا معنی سچا آئیے کون کون صدیق پہلے میں تو دسنا صدیق کہندے کنوں نے پھر دساں گا صدیق اکبر کنوں کہندے نے اللہ نے ارشاد فرمایا واذکر فی الکتاب ابراہیم واذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبی واذکر فی الکتاب ادریس انہو کان صدیقا نبی واذکر فی الکتاب اسماعیل انہو کان صادق الوعد وکان رسولا نبی سنیے میں وانڈ کرا کسے نبی دیواری اللہ نے فرمایا انہو کان صدیق النبی تے کسے دیواری فرمایا انہو کان صادق الوعد وکان رسول النبی کسے نے فرمایا صدیق نبی تے کسے نے فرمایا صادق نبی حاجی صاحب صادق دا معنی بھی سچا تھی صدیق دا معنی بھی سچا تے جے دونوں دا معنی سچا تے اللہ نے کسے نے صادق تے کسے نے صدیق کیوں فرمایا یاد رکھیے گا صادق اس سچے نو کہندے نے جڑا سچ بولے صدیق اس سچے نو کہندے نے جڑا جھوٹ بول ہی نہ سکے اور آسان کر دے با صادق انہوں کہندے نے جو ہووے او کہہ دے وے مثلا کوئی نوجوان او سیڑھیاں تے کھڑا ہو کے تے باہر جا کے آکھے محفل میلاد ہو رہی تے آسی صاحب تقریر کر رہے انہیں جھوٹ دی ملاوٹ نہیں کی تھی جو ہے وہی کہہ دیتا تو جو ہووے او کہہ دے وے انہوں صادق کہندے نے کہ جو کہہ دے وے او ہو جاوے انہوں صدیق بولے نہیں سبحان اللہ بھائی بے مرشد دینا تے میں کہتے بولے ہی نہیں نا مرشد والا بولے سبحان اللہ جڑا نہیں ہاتھ چکدا نال دا بیلی جگا کے ہلا کے بولو سبحان اللہ سوا ایک ہویا تے اس ویلے تے سنیاں دی محفل شروع ہوندی ہے صدیق انہوں کہندے نے جدے لباں چ جو نکل جائے میرا دل کرتا پہلے میں ادھا ترجمہ حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کو کرا کے دینا صدق تے صادق تے صدیق کنو کہندے نے عارفان دے سلطان نے ادھا ترجمہ فرمایا آپ ارشاد فرماتے نے ثابت صدق تے قدم اگیرے رب لبھیوے لونو دے بچ ذکر اللہ دا ہر دم پیا پڑھیوے او ظاہر باطن این عیانی مینو ہو پیا سنیوے او نام فقیر تنا
ہو قبر جنا دیجیے ثابت صدق تے قدم گیرے تائیں رب لبیوے ہو آئیے ہن میں دساں صدیق دا جڑا میں ترجمہ کیتا قرآن جو پہلے میں دے ثبوت عرض کرا 7ویں کوٹھڑی 7 دروازے 7 تالے تے آخری کوٹھی دے وچ زلیخا یوسف نو لے گئی اپنا دوپٹہ اتار کے تے انہیں اس طرح کر کے سٹیا تے مفسرین فرماندے نے اودے کمرے چ ایک بت سی اس بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا تے یوسف علیہ السلام نے فرمایا زلیخا اے اپنے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہے کہہ لگی ہے میرا رب ہے میں دی عبادت کر رہی ہوں میرا معبود ہے نا تے میں ادھے سر تے دوپٹہ اس واسطے دیتا کہ میں گناہ کر لگی ہوں میرا رب مینوں ویکھے نا اللہ دے نبی یوسف علیہ نبی علیہ السلام فرماما لگے تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا پیا ویکھدا ہی میرے ملت دے نوجوانوں کائنات دی سب تو خوبصورت عورت ہوئے تے کائنات دا سب تو خوبصورت مرد ہوئے 7واں کمرہ ہوئے 7 تالے لگے ہوئے ملکہ بھی ہوئے دونوں جوان بھی ہون دیکھدا بھی کوئی نہ ہوئے تے دوپٹہ اتار کے تے عورت کہے قالت ہی تلک وے یوسف جلدی کر تے پھر اس یوسف دی پاکیزگی تو کائنات نہ مار دیئے جنہیں آکھا قال معاذ اللہ فرمایا اللہ دی پناہ اتنا فرما کے حضرت یوسف علیہ السلام دروازے بل دوڑے پڑھے لکھے احباب تشریف فرماؤ دروازے نو تالا لگا ہوئے نا تے انسان دروازے بل نہیں دوڑدا کیونکہ انہوں پتہ انہیں کیڑا کھل جانا ہے پر اس یوسف دے اپنے رب دی ذات توکل تو صدقے جاواں پتہ بھی تھی 7 دروازے نو تالے لگے نے پر یوسف دروازے بل دوڑے کدے غور کیتا جی جدو بچے نو کوئی ہوا چ اچھالے تے بچہ روندا ہے تے ماں یا باپ اچھالے تے بچہ ہسدا ہے حالانکہ دوسرا بھی اچھال رہا ہے تے ماں بھی اچھال رہی دوسرے باری بچہ روندا ہے تے ماں باری ہسدا کیوں کیونکہ بچے نو یقین ہوندا میری ماں نے مینوں ڈگن نہیں دینا تو بھی اپنے رب تے اینا کہ تے توقع رکھیا کر کے میرے رب نے مینوں ڈگن نہیں دینا اتنا تے یقین رکھا اپنے رب اللہ دے نبی یوسف علیہ السلام جدو دروازے بل دوڑے تے تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے اللہ دے نبی یوسف علیہ نبی علیہ السلام جدو باہر نکلے نا تے باہر زلیخا دا شوہر عزیز مصر کھڑا انہیں اپنی بیوی بل بڑی شک دی نگاہ نال ویکھیا کہ یوسف تے زلیخا ایک کمرے چوں کٹھے کیوں نکلے تے زلیخا نے یوسف وال اشارہ کر دیتا عزیز سمجھ گیا انہیں یوسف علیہ السلام نے جیل وچ قید کر دیتا اللہ دے نبی یوسف علیہ نبی علیہ السلام جدو قید چ گئے نا تے ساری جیل دے قیدی حضرت یوسف دے مرید ہو گئے حسن ہی ایسا سی نا ایڈا سونا یوسف موڑے تے ہاتھ رکھے تے مائی ایک پوچھ دیئے بے یوسف تو ایڈا سونا ہے تو آپ بنے کہ تینوں کسے بنایا ہے ایڈا سونا یوسف سارے مرید ہو گئے نا 2 قیدی حضرت یوسف کو حسد کر دے سن میں تو انہوں لفظ صدیق دا ترجمہ سمجھا من لگا 2 قیدی جنہ دے دل چ حضرت یوسف دا حسد بڑی بری بلائے انسان اپنے سینے چ آپ ہی آگ جلا لیندا ہے تے آپ ہی سڑدا رہندا ہے تے حاسد دا ایک کوئی علاج ہے ایک ہی علاج ہے حاسد دا اپنے مرتبے تے مقام نو ہور بلند کرو ہور سڑے علاج ہے حاسد دا مرتبہ ہور بلند کر اپنا او ہور سڑے میرے نبی نے فرمایا حسد ایک آگے تے نیکیاں نو جلا دے دیئے انسان اپنے اندر خود ہی لگا لیندہ تے آپ ہی جلدہ لیندہ جد کل حسد کر دے انہوں خبر بھی نہیں ہوگی انہاں 2 قیدیاں دے دل میں حضرت یوسف دا حسد آ گیا یہ 2 قیدی کون سن وقت دے بادشاہ دا ایک ساکی ان شراب پلان والا تے ایک باورچی روٹیاں پکان والا انہاں سازش کی تھی بادشاہ دے کھانے چ زہر ملایا سازش پکڑی گئی بادشاہ نے انہاں نو قید کر دیتا انہاں نو جیل چ خیال آیا کہ بادشاہ دی قریبی تے اسی یہاں تے پیار سارے یوسف نہ کر دینے ہوئے نہ تے کسی طریقے یوسف دی عزت نہ جیل چ گھٹا دئیے پر وہ شمع کیا مجھے جیسے روشن خدا کرے نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا
میری ملت دے نوجوانوں جب یوسف علیہ السلام نے اللہ نے خوابہ دا تعبیر دا علم دیتا نا تو سارے قیدی اپنے اپنے خواب سنا رہے. یہ دو قیدی بھی آگئے کہ سارے قیدیوں نے بٹھا کے کہنے لگے اساں بھی خواب ایک حضرت تعبیر تے دسیا جے. اللہ دے نبی یوسف نے فرمایا خواب سناؤ. ساکی کہنے لگا کہ میں خواب وچ دیکھیا ہے کہ میں وقت دے بادشاہ نو شراب پلا رہا. آپ نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تو اپنی نوکری تے واپس جاویں گا تینوں آزادی ملے گی. تے باورچی کہنے لگا کہ میں خواب وچ دیکھیا کہ میں روٹیاں دا ٹوکرا اٹھا کے لے کے جا رہا تے پرندے اس ٹوکرے چ روٹیاں کھا رہے. اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تینوں پھانسی دی سزا ہوے گی تو سولی چڑھ جائے گا. آپ نے اللہ فرمایا دونوں قیدیاں نے ایک دوجے دے ہاتھاں دے ہاتھ مارے. کہنے لگے آئے تعبیراں دسی جانا اساں تے خواب ویکھے کوئی نہیں. اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا تساں خواب ویکھے نہیں یا نہیں ویکھے ہوے گایوں میں جی میں میرے لبوں چوں نکل گیا. انہوں تے ہمیں ہو کے رہے گا جی میں میرے لبوں چوں نکل گیا. میری ملت دے نوجوان بیان ہی اس طرح ہویا ساقی آزاد ہو گیا تے باورچی سولی چڑھ گیا. قرآن مجید اللہ نے فرمایا اس ساقی جدو حضرت یوسف نو ملن آیا نا جدو جان لگا تے کہنے لگا حضور میرے لائق کو حکم ہوئے. فرمایا جدو کدے بادشاہ کو بیٹھا ہوئے تے میری یاد آوے تے بادشاہ نو کہیں 7 سال گزر گئے نا تیری جیل چکے قید دیئے انہیں گناہ بھی کوئی نہیں کیتا تے انہوں آزاد کر دے میری سفارش کری. حاجی صاحب جدو یوسف علیہ السلام دے لبا چوئنہ نکلے تے رب دی غیرت تو برداشت نہ آیا. اللہ نے فرمایا نبی میرا ہیں تے سفارشاں دیاں. اللہ نے فرمایا انہوں آکھے سونے کدے سانوں کے اندر. اللہ نے ساقی دے ذہن چ حضرت یوسف نو بلائی دیتا. 5 سال انہوں حضرت یوسف دی یاد ہی نہ آئی. 7 سال پہلے تے 5 بعد 12 سال حضرت یوسف جیل چ رہے. 12 سال دے بعد وقت دے بادشاہ نو خواب آیا تے کسی نجومی نو تعبیر نہ آوے تے ساقی نو یوسف یاد آگے. کہنے لگا بادشاہ تو تے خواب دیکھیا تے کسی نو تعبیر نہیں نہ آ رہی پر تیری جیل چک کہہ دیئے خواب نام ہی ویکھیا ہوئے او تعبیراں دسے پوریاں ہو جاندی آڑی. بادشاہ کہنے لگا دوڑ کے جاتے انہوں بلا کے لیا. اے ساقی جدو حضرت یوسف نو جیل چو لین آیا نا انہیں ایک جملہ بولیا یوسف علیہ السلام نے اس جملے واسطے میں واقعہ سنایا. انہیں جملہ کی بولیا پڑھا قرآن وہ بولو حجت میں شروع ہویا اچھا بولو سبحان اللہ. اللہ نے قرآن مجید فرمایا ساقی یوسف علیہ السلام دے قریب آیا آگے کہنے لگا یوسف ایوہ الصدیق یوسف ایوہ الصدیق کہنے لگا یوسف تو تے صدیق ہے تو تے صدیق ہے. پتہ چلے صدیق انہوں کہتے ہیں جدے لبا جو نکل جاوے. میاں محمد بخشنے دا ترجمہ جے فرمایا ہوں کہ آپ فرما دینے سچے مرد سچے مرد صفائی والے جو کچھ کہنے زبانوں مولا پاک من دائیو اے پکی خبر آسانو. سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ اوہ پکی خبر آسانو. وہ سچے مرد کون ہے پتہ لگے صدیق انہوں کہنے نے جدے لبا جو نکل جائے جو نکل جائے. میدان احد ایک نبی پاک دے صحابی شہید ہو گئے. انہاں دا نام ہے حضرت مالک بن سینان رضی اللہ تعالیٰ حضرت ابو سعید خدری دے والد نے. شام جنگ احد ختم ہوئی تے صحابہ مدینے والا ہے تے مدینے دے بارے کے چھوٹی جی بچی کھڑی جیڑا صحابی آوے نا تے بچی انہوں پوچھے میرے ابو کتھے نے. بچی حضرت مالک بن سینان دی بیٹی اولاداں والے بیٹھے ہوتیاں نو پیوان دیاں نا اڑی کہیں بکریاں ہوں دیاں. تو سا انہوں گھر جانا نا بیکھو بیٹیاں جاگ دیا ہوں گیا میرے ابو نہیں آئے.
ابو جنگ کرن گئے تے بیٹی مدینے دے باہر کھلو کے شام تک راہ اڈیک نہیں میرے ابو کیوں نہیں آیا. جڑا صحابی آوے پوچھے میرے ابو کتنے نے, ابو شہید ہو گئے. اچانک بچی نے ویکھیا حضرت عمر فاروق دی سواری آئی تے بچی سواری دی محرم پکڑ کے نا تے نال ٹال ٹردی ٹردی مدینے دی گلی تک آ گئی تے گلی جا کے پوچھ دی عمر فاروق جی میرے بابا کتنے نے. آپ نے پتا سی بابا شہید ہو گئے. بچی دا دل نہ توڑیا, شفقت دا ہاتھ رکھ کے نہ سر تے فرمان لگے بیٹی میرے پیچھے عثمان غنی پہ آندے نے انہاں کول پوچھ لم یا ابو کتنے نے. بچے ٹھڑی ٹھڑی پھر مدینے دے باہر آ کے کھلوگی. حضرت عثمان غنی دا انتظار کر دی رہی. آپ آئے تے سواری دی محرم پکڑ کے ٹردی ٹردی مدینے دی گلی تک آ گئی تے آ کے پوچھ دی عثمان غنی جی میرے بابا کتنے نے. آپ نے پتا تھی کہ ابو شہید ہو گئے نے. بچی دا دل نہ توڑیا, شفقت دا ہاتھوں سر تے رکھ کے نا فرمان لگے بیٹی میرے پیچھے مولا علی پہ آندے نے انہاں کول پوچھ لمی بابا کتنے نے. بچے پھر آ کے مدینے دے باہر مولا علی دا انتظار کر دے رہی. آپ آئے نا سواری پکڑ کے محارہ تے نال نال ٹردی مدینے دی گلی تک آ گئی. پوچھ دی حضور میرے ابو کتنے نے. مولا علی نو پتا سی کہ بابا شہید ہو گئے, دل نہ توڑیا, شفقت دا ہاتھ رکھ کے نا آپ نے فرمایا بیٹی روئی نہ, میرے پیچھے ابو بکر صدیق بھی ہوندے انہاں کولوں پوچھ لویں تیرے بابا کتنے نے. بچی مدینے دے باہر آ کے کھڑی ہو گئی. حضرت صدیق اکبر دی سواری آئی. بچی محرم پکڑ کے نال نال ٹردی مدینے دی گلی تک آ گئی تے کہن لگی ابو بکر جی میرے بابا کتنے نے. آپ نو نہیں سی پتہ ہے دے بابا شہید ہو گئے نہیں. سر دے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی روئی نہ, تیرے بابا میرے پیچھے پہ ہوندے نے. ادھر صدیق دے لباں چوں نکل گیا, ادھر اسرائیل روح لے کے جا رہے. اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جاؤ. عرض کی دی اللہ تیرا قانون بدل جائے گا. فرمایا ساڈا قانون بدل جائے, یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے. یار جھوٹا نہ پہنا. فرمایا میرے یار دا فرمایا ساڈا قانون بدل دے, یار دا یار جھوٹا نہ پہ جائے. میری ملت دے نوجوانوں صدیق انہوں کہندے نے جدے لمحہ چو جو نکل جائے. تے میں صدیق دا نہیں, میں صدیق اکبر دا ذکر کرن لگا. میں دے تے قرآن دی ایک اور دلیل نہ دیواں. تسی بولے ہی نہیں سبحان اللہ. ایک اور بھی صدیق نبی سی نا, انہو کانا صدیق نبی. اللہ نے ابراہیم نو فرماؤ بھی صدیق. جدو نمرود دے دربار چ گئے نا تے انہیں فرمایا کہنے لگا تیرا رب کیڑا ہے. فرمایا جڑا زندہ کر دے تے موت دیندا ہے. انہیں دو قیدی بلائے, جڑا بے قصور سی نا انہوں سولی چڑھا دیتا تے جڑا قصوروار سی انہوں چھوڑ کے کہنے لگا ایک کم تے میں بھی کر لینا, جنہوں دل کرے زندہ رکھا, جنہوں دل کرے موت دیواں. آپ نے حضرت ابراہیم خلیل اللہ نے فرمایا خدا جب دین لیتا ہے حماقت آ ہی جاتی ہے. فرمایا جاؤ چلیا تو زندگی تے موت دے فلسفے نو سمجھے ہی نہیں. آپ نے فرمایا سن میرا رب اوے جڑا سورج نو مشرقی چ طلوع کر دے تے مغرب وچ غروب کر دے. ہن بول نمرود ٹھٹر گیا فبہت الذی کفر, کافر دے ہوش اڑ گئے. پر اتھے آ کے ایک بڑی محبت دی بات لکھی علامہ معین الدین ملا کاشفی رحمت اللہ علیہ فرماتے نے جدو حضرت ابراہیم نے فرمایا نا کہ مشرق چو طلوع تے مغرب چو غروب میرا رب کر دے. اللہ نے اس ویلے فرشتیاں نو فرمایا فرشتیوں ذرا سورج دیاں تناباں نو زور نہ کھچ کے پکڑے آجے. فرشتے عرض کیتی یا اللہ کیوں؟ اللہ فرمایا ہو سکتا نمرود جواب وچ کہہ دے کہ آ جڑا سورج چو مشرق چو طلوع ہوندا تے مغرب چو غروب ہوندا ہے میں کرنا. تے جے نمرود اتنا کوے نا تے سورج کی تنابہ کھچ کے تے فوراں مغرب وال لے جایا جے. تے آج تو بعد قانون الٹ ہو جائے گا, سورج مغرب وال طلوع ہوے گا تے مشرق وچ غروب ہوے گا. فرشتے عرض کیتی یا اللہ قانون ہی بدل جانا ہے. اللہ فرمایا قانون ویکھیے کہ یار ویکھیے. ہن اپنے قانون ویکھیے کہ یار ویکھیے. صدیق انہوں کہندے نے جے لباں چ جو نکل جائے. یار پاک پتن دا دھولا بول دے نہیں تسی سبحان اللہ. میں نے پتا مست بھی ہو گئے پر شیخ سادی فرماتے ہیں اونٹ مستی ہوئے نا ایک من دی بجائے دو من پار چک جاندہ ہے. عشق رسول دی مستی جی بولی جو سبحان اللہ. پاک پتن دا دولہ تے چشتیاں دا امام فرد الفرید فرد الافراد فرد واحد حضرت زہد الانبیاء امام چشت اہل بہشت حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ. آپ اپنے نا
کلی دے باہر کھڑے تے ایک تاجر شکر دیاں بوریاں بھر کے لے جاوے منڈی وال بیچن واسطے تے بابے نو شکر دی خوشبو آئی تے شکر بابے نو بڑی پسند ہے اینی پسند ہے گنجے شکر ہے شکر دا خزانہ ہے آج بھی جڑا بابے نو ملن جاوے بابا شکر ہی کھلاندا ہے حضرت عبداللہ بن مسعود نبی پاک دے صحابی سن انہوں نے شکر بڑی پسند سی تے آپ ہر مہمان نو شکر کھلاندے سن پتہ کیوں میرے نبی نے فرمایا مومن دی نشانی فرمایا مومن او ہوندا جو اپنے لیے پسند کرے وہی اپنے مومن بھائی واسطے پسند کرے جو تو چاہنا ہے نا تینوں کو گالی نہ دے پھر تو بھی گالی نہ دے جو تو چاہنا ہے تینوں کو دھوکہ نہ دے تے اپنے مومن بھائی نے تو بھی دودھ وچ پانی پا کے نہ دے جو تو چاہنا ہے تیری بیٹی تے بہن وال کو بری نگاہ نہ لاوے تے تو بھی کسی دی بیٹی تے بہن وال بری نگاہ نہ لاوے کیونکہ مومن تے ہوندا ہی جو اپنے لیے پسند کرے وہی مومن واسطے پسند کرے بابے نو شکر پسند ہے سارے نو شکر ہی کھلائی جاندا ہے خوشبو آئی نا شکر دی تے او تاجر گزر رہا سی نا تے بابا جی نو شکر دی خوشبو آئی تے آپ فرماتے نے اے بوریاں چکی ہے او تاجر نو خیال آیا شکر سی فرمایا چلو جی شکر ہی ہوئے گی انہیں جا کے ویکھیا تے شکر خواجہ بیرم خان نو پتہ لگ گیا فرماتے نے بڑا ہی عجیب بابا ہے شکر دا نمک بنائی جاندا ہے نمک دی شکر بنائی جاندا ہے سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں اجڑا نعرہ لگاندے نا اللہ محمد چار یار خاجی خواجہ کتب فرید اللہ محمد کنے یار کنے پتہ لگا بابا فرید وچ چوں یاراں والا سی کنے یاراں والا چوں یاراں والا ہے او یار بھی کون سا نال ہے ایک تے نبی دے یار نے نا چار ایک بابے فرید دے بھی چار یار سے حضرت خواجہ بہاؤالدین زکریا ملتانی حضرت شیخ یوسف رحمۃ اللہ ایک حضرت بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ حضرت شیخ شہاب الدین سہروردی رحمۃ اللہ یہ چار یار سن حضرت بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ حضرت خواجہ بہاؤالدین زکریا ملتانی نو ملن گئے تو دوویں کرسیاں تے اگے سامنے سامنے بیٹھے تے حضرت بہاؤالدین زکریا ملتانی کہندے نے بابا فرید نو اے ولایت دی کیڑی منزل تے پہنچے ہو بابا فرید فرماندے نے آ جڑی کرسی تے تسی بیٹھے ہو نا ایک کرسی نو مکہ نا اڈ آپ نے جی نہیں آکھو اڈ کرسی اڑ پئی حضرت خواجہ بہاؤالدین زکریا ملتانی اوپر جا کے کہندے حضور مینوں تے نیچے اتارو بابا فرید فرماندے نے کرسی نیچے آ جے میں کدوں آکھیا اڈ بس سچے مرد صفائی والے جو کچھ کہہ انڈیا دا شہر رامپور تھی اللہ دے ولی گزرے حضرت قطب عالم رحمت اللہ علیہ اچ شریف دے سادات خاندانی چنے تہجد نماز پڑھ جا رہے تھے رات اندھیرا بڑا سی تھے آپ نو گلی چ کسی چیز نہ ٹھوک کر لگی آپ ڈگ دے بچ گئے اٹھ کے نا تے آپ نے اندھیرے چ اس چیز نو ہاتھ لگایا تو سخت محسوس ہوئی تے آپ فرماتے ہیں ہورے لویا ہے ہورے لکڑی ہے ہورے پتھر ہے اٹھ کے ٹور پہ تو فرماتے ہیں ہورے کی ہے تو وہ لوگ نماز پڑھ کے جدو آئے تے دن چڑھیا تے چانن ہویا تے ویکھیا اس چیز دی ایک پاسے لویا ہے ایک پاسے لکڑی ہے ایک پاسے پتھر ہے ایک پاسے ویکھ کے لوگ کہندے نے ہورے کی ہے میں کتابہ پڑھیا کہ آج بھی وہ چیز آپ دے مزار تے موجود ہے انگریز جدو بر صغیر تے حکمران بنے اس چیز نو کٹ کے یورپ دی لیبارٹریاں چ بھیجیا تے رپورٹ آئی ایک پاسے لویا ہے ایک پاسے لکڑی ہے ایک پاسے